اک شکاری کتا سی تے روز مالک واسطے شکار کردا سی تے شکار توں بعد جناب مالک روز اوہنوں اک روٹی پاؤندا سی۔ روزانہ انج ای ہونا کرنا، وقت گزردا گیا۔ کتا جیہڑا نا شکار کردا، مالک اوہنوں روزانہ روٹی پاؤندا۔ اک وقت آیا کہ کتے نے شکار کرنا چھڈ دتا تے مالک نے جناب، سیانا سی اوہ، اوہنے نا کتے نوں دو روٹیاں پانیاں شروع کر دتیاں۔ تے جناب دو روٹیاں پان دی وی کوئی وجہ سی۔ اوہنے کہیا سی، اگے شکار کردا سی، تینوں میں اک روٹی پانا ہاں، ہن ایہنے شکار کرنا چھڈ دتا اے تے ہن ایہنوں میں دو روٹیاں پانا واں تے آپی شرم دے وچ مر جائے گا، آپی شرم چ ڈب جائے گا کہ جدوں میں شکار کرنا ہاں تے مالک اک روٹی پاندا سی تے ہن میں شکار کرنا چھڈ دتا تے مالک مینوں دو روٹیاں پاندا اے۔ کجھ لوک وی انج ای ہوندے نیں کہ اوہ مالک واسطے جیہڑا اے نا، جدوں مالک اوہناں نوں پورا معاوضہ دیندے نیں نا، تے کم اچھا کردے نیں۔ تے آہستہ آہستہ جدوں مالک نوں سمجھنا شروع ہو جاندے نیں، تے مالک نوں نقصان پہنچانا شروع کر دیندے نیں۔ تے فیر اوہ مالک جیہڑے سیانے ہوندے نیں نا، اوہ بڑے سمجھداری کولوں کم لیندے نیں تے فیر اوہناں دے نال دوسرا معاملہ شروع کر دیندے نیں۔ گل کرن دا مقصد ایہہ وے، اگر کوئی کسے سر احسان کرے، کسے نال اچھا سلوک کرے نا، تے اس سلوک دا پورا صلہ دینا چاہیدا، پورا حق ادا کرنا چاہیدا۔ بجائے اس دے کہ اسی اوہنوں داء لائیے تے اسی اوہنوں جناب ذلیل کریے۔ تے اگر میری گل لگے چنگی تے میری گل نوں اگے شیئر کر دیو۔ رب راکھا۔ کسے نوں منحوس کہنا، کسے نوں نحس کہنا، ایہہ کوئی چنگی گل نہیں۔ گل ساری دھیان دے نال سنیو، انشاءاللہ تہانوں سواد آئے گا۔ گل انج اے کہ چاچا گلو بیمار ہو گیا تے اوہنوں شہر ہسپتال داخل کروا دتا گیا۔ تے ہسپتال پتہ لین واسطے محلے دے جیہڑے چند لوک سن نا، اوہ اکٹھے ہو گئے۔ اوہناں کہیا، جا کے تے ہسپتال چاچے گلو دا پتہ لے لئیے۔ کل ملا کے 13 لوک جمع ہوئے تے ویگن والے دے نال کرایہ طے ہویا 100 روپیہ آن جان دا۔ ویگن والے نے زور دتا کہ اک بندہ ہور ملا لو، گڈی دے کل 14 سیٹاں نیں، لیکن بندے دا بندوبست جیہڑا نا نہ ہو سکیا۔ ویگن والا گڈی چلان ای لگا سی کہ محلے دی آخری نکر دے وچوں رانجھا موچی دوڑدا ہویا آیا تے لوکاں نے اوہنوں ویکھ کے کہیا گڈی والے نوں کہ گڈی نٹھا، ایس منحوس نوں وچ نہ بٹھائیں، نہیں تے تیرا وی نقصان کر دے گا۔ گڈی والے نے آکھیا کہ نحس ہوئے گا، منحوس ہوئے گا تے تہاڈے واسطے، میرے واسطے تے 100 روپے دی سواری اے تے میں اوہنوں ضرور بٹھاواں گا۔ دیگر بندیاں کولوں کوئی ہور جواب نہ رہیا۔ بادل ناخواستہ محلے دے مرغوب شخص رانجھے موچی دے پہنچن دا انتظار کرن لگے۔ جوں ہی رانجھا موچی گڈی دے کول پہنچیا، کنڈکٹر نے اوہنوں بٹھان واسطے دروازہ کھولیا تے اوہنے اپنی ٹٹی ہوئی سانساں دے نال گڈی دے مسافراں نوں کہیا کہ چاچا گلو رات دا ہسپتالوں آ گیا اے تے ہن ہسپتال نہ جائیو، سارے تھلے اترو، ایویں خواہ مخواہ ہسپتال نہ جائیو۔ گل کرن دا مطلب ایہہ وے کہ جیہڑے بندے نوں منحوس کہندے ہن، جیہڑے بندے نوں نحس کہندے ہن، اوہنے رانجھے موچی نے اوہناں دا فائدہ کر دتا۔ ایس واسطے سانوں کسے دے بارے دے وچ رائے رکھن توں پہلاں سوچ لینا چاہیدا اے کہ جیہڑی اسی رائے اوہدے بارے چ رکھن ڈئے آں، کیا رائے ٹھیک اے؟ سانوں کدی کسے نوں غلط نہیں کہنا چاہیدا، کسے نوں منحوس، نحس نہیں کہنا چاہیدا، کیونکہ سارے انسان اللہ دے بنائے ہوئے نیں تے سب دے نال پیار کرنا چاہیدا اے۔ کوئی بندہ قصائی دی دکان تے کھلوتا تے قصائی نوں کہندا اے، 1 کلو گوشت بنا دیو۔ قصائی گوشت بنان لگا تے اینی دیر دے وچ ہی اک 4X4 ڈالے تے بندہ جیہڑا اے نا، اوہ آ کے کھلو جاندا اے تے قصائی نوں کہندا، 4 کلو گوشت بنا دے، 4 کلو قیمہ بنا دے، 2 کلو کلیجی بنا دے تے 5 کلو پائے بنا دے۔ کسان نے اوہدا آرڈر چھڈ کے تے 4X4 ڈالے والا جیہڑا بندہ سی نا، اوہدا جی اوہ آرڈر بنانا شروع کر دتا۔ آرڈر تیار کر کے، گوشت نوں تیار کر کے، شاپراں دے وچ پیک کر کے تے اوہنے جناب 4X4 ڈالے والے بندے نوں تے دے دتا۔ اوہ جیہڑا بندہ کول کھلوتا سی، اوہ بڑا حیران ہویا تے اوہنے قصائی نوں پچھیا، ایہہ کون اے؟ قصائی نے کہیا، ایہہ اوہ وے جیہنے دو بیوہ عورتاں دے نال شادی کیتی تے اج اوہناں دے پیسے دے اتے عیاشی کرن ڈیا۔ اس بندے نے کہیا، میں سمجھیا نہیں۔ اوہنے کہیا، ایہنے جیہڑی پہلی بیوہ دے نال شادی کیتی سی نا، اوہدا بندہ جدوں فوت ہویا تے اوہدے جنا وی بینک بیلنس سی، جنی وی اوہدی پراپرٹی سی، جنی اوہدی جائیداد سی، اوہ ساری اس بیوہ عورت دی ہو گئی۔ تے اوہدے نال شادی کرن توں بعد ساری اوہ جائیداد تے ایس بندے دی ہو گئی۔ تے ہن اوہدے پیسیاں دے اتے عیاشی کرن ڈیا۔ فیر جیہڑی دوسری بیوہ دے نال ایہنے شادی کیتی، اوہدا بندہ وی جیہڑا سی نا فوت ہو گیا سی، تے اوہ وی بہت بڑا جیہڑا سی نا اوہ بزنس مین سی، اوہدے کول بہت زیادہ مال و دولت سی۔ تے اوہ وی، اس بیوہ دا جیہڑا مال سی اوہ اس بندے دا ہو گیا۔ تے دوواں دے ہن پیسے دے اتے عیاشی کرن ڈیا۔ اوہ بندہ نا بڑا حیران ہویا، بڑا پریشان ہویا۔ اوہنے قصائی نوں کہیا کہ میرے واسطے نا 3 کلو گوشت بنا دے، 2 کلو قیمہ تے کوئی 3-4 کلو پائے کر دے، تھوڑی ساری کلیجی کر دے۔ قصائی نے اوہدا آرڈر بنا دتا۔ لے کے تے اوہ جناب گھر جاندا اے۔ گھر بیوی جدوں ویکھدی اے تے بڑی حیران تے پریشان ہوندی اے تے بندے اپنے نوں پچھدی اے کہ خیر اے کہ اج توں بڑے اپنا شاپر پھڑے نیں، کوئی گھر کوئی مہمان تے نہیں آن ڈئے؟ اوہنے کہیا، نہیں، کوئی مہمان نہیں آن ڈئے۔ ایس توں پہلاں کہ ایدھر وی 4x4 ڈالے والا دا پھیرا وج جے، تے اس توں پہلاں جیہڑا اے نا اپنی زندگی نوں انجوائے کرو، کھاؤ پیو۔ تے مقصد ایہہ وے کہ پیسے جوڑدا کوئی رہ جاندا تے کھاندا کوئی اے۔ اگر اللہ نے کوئی مال دتا ہوئے، کوئی دولت دتی ہوئے، تے اوہنوں اپنے اتے خرچ کرو، اپنے بیوی بچیاں دے اتے خرچ کرو، بچیاں دی اچھی تعلیم و تربیت تے خرچ کرو، تے جیہڑے غریب لوک نیں اوہناں دا وی خیال رکھو۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میرے ویڈیو نوں اگے شیئر کر دیو جے، تے مینوں دیو اجازت، اللہ حافظ۔